کہ مینوں لوکی ایہہ پچھدے نیں، مینوں لوکی ایہہ پچھدے نیں، مینوں لوکی ایہہ پچھدے نیں، میں تیرے در توں لے کے دار تک دا سفر کنج کیتا۔ مینوں لوکی ایہہ پچھدے نیں، مینوں لوکی ایہہ پچھدے نیں، میں تیرے در توں لے کے دار تک دا سفر کنج کیتا۔ ایہہ ہتھیں زہر دا پیالہ میں امرت جان کنج پیتا۔ ایہہ توں ایہو دس میرے سائیاں، میں ایہہ گل کس طرح دساں، ایہہ انھے ڈوریاں دے نال رل کے کس طرح ہساں۔ چلو ایہہ تیری میری گل میں تیرے نال کرنا واں۔ چلو ایہہ تیری میری گل میں تیرے نال کرنا واں۔ ایہہ تینوں دسنا واں کس طرح جینا تے مرنا واں۔ میں وریاں گھوک سوں کے اک دن جد اکھ کھولی سی۔ میں وریاں گھوک سوں کے، بیٹھ جاؤ بھائی جان، اللہ تہاڈی خیر کرے، اللہ ہتھ سوکھا کرے تے جتی ہور لے لینا، ایہنوں سائیڈ تے رکھ لو۔ میں وریاں گھوک سوں کے اک دن جد اکھ کھولی سی، میرے کناں سنی سی جو تیرے ناں دی بولی سی۔ فیر کجھ وریاں بڑے لاڈاں تے چاواں نال رکھیا سی، گراں بھر دا ارک موڈھا مینوں چا چا کے تھکیا سی۔ ہوئے جد 7 ورھے فیر مینوں تیرا گھر وکھا چھڈیا۔ کہ 7 سالاں دا ہو گیا۔ ہوئے جد 7 ورھے فیر مینوں تیرا گھر وکھا چھڈیا۔ جھکے ویکھے جو سب اوتھے تے میں وی سر جھکا چھڈیا۔ میں وریاں تینوں خود توں وکھ کر کے سر جھکایا سی۔ میں وریاں تینوں خود توں وکھ کر کے سر جھکایا سی۔ ایہہ تینوں اس طرح مننا میری سمجھے نہ آیا سی۔ میں وریاں، ہوئے جد 7 ورھے فیر مینوں تیرا گھر وکھا چھڈیا۔ جھکے ویکھے جو سب اوتھے تے میں وی سر جھکا چھڈیا۔ میں وریاں تینوں خود توں وکھ کر کے سر جھکایا سی۔ ایہہ تینوں اس طرح مننا میری سمجھے نہ آیا سی۔ فیر اک دن نحن اقرب دا تیرا ہوکا میں جد سنیا۔ فیر اک دن نحن اقرب دا تیرا ہوکا میں جد سنیا، میری سوچاں میرے اندر نواں تانا جیہا بنیا۔ میں اس دن توں ایہہ متھیا سی تینوں اندر ہی ٹولاں گا، توں جس دن مل گیا مینوں میں اس دن راز کھولاں گا۔ توں جس دن مل گیا مینوں میں اس دن راز کھولاں گا۔ ورھے فیر بیتدے چلے میں اندروں باہر نہ آیا۔ ورھے فیر بیتدے چلے میں اندروں باہر نہ آیا۔ بھرے جگ چوں کوئی وی لین میری سار نہ آیا۔ توں کلا سی نا، تیری کھوج نے کلا ہی کر دتا۔ زمانے بھر دیاں نظراں چ بس جھلا ہی کر دتا۔ توں کلا سی نا، تیری کھوج نے کلا ہی کر دتا۔ زمانے بھر دیاں نظراں چ بس جھلا ہی کر دتا۔ فیر چر مگروں توں مینوں اک حصیں وچ نظر آیا سی۔ نواں اک ہور توں ایہہ دل میرے تے پچھ لایا سی۔ میں ہر سوہنے نوں تک کے اندرو اندری جھردا رہندا ساں۔ پتاسے وانگ اپنے ہنجواں چ ہی کھردا رہندا ساں۔ فیر اک دن توں ایہہ کوجھے سوہنیاں دی ونڈ مکا دتی۔ فیر اک دن توں ایہہ کوجھے سوہنیاں دی ونڈ مکا دتی۔ کرتن میرے دل دی سب بنا کے کھنڈ وکھا دتی۔ فیر اس دن توں توں ہر کوجھے تے ہر سوہنے چ دسنا ایں، جو سر دیون تے تل جاوے توں بس اوسے تے وسنا ایں۔ جو سر دیون تے تل جاوے توں بس اوسے تے وسنا ایں۔ تیری فیر اس ادا نے اک نواں ہی چند چڑھا دتا۔ تیری فیر اس ادا نے اک نواں ہی چند چڑھا دتا۔ تینوں میرے چوں کڈھ کے تے میرے ہتھیں پھڑا دتا۔ توں میرے ہتھ، میرے پیر، میری جیبھ بن بیٹھا۔ توں میرے ہتھ، میرے پیر، میری جیبھ بن بیٹھا۔ میرے آلے دوالے اک نواں تانا ہی تن بیٹھا۔ فیر کجھ ویلے توں بعد اک توں نواں ہی سہم لا دتا کہ میں توں اک ہو گئے آں، توں مینوں وہم لا دتا۔ فیر کجھ ویلے توں بعد اک توں نواں ہی سہم لا دتا کہ میں توں اک ہو گئے آں، توں مینوں وہم لا دتا۔ میرے ہر انگ وچ سارے طریقے تیرے تن بیٹھے، جیویں اگ لین آئی کوئی گھر والی ہی بن بیٹھے۔ میرے ہر انگ وچ سارے طریقے تیرے تن بیٹھے، جیویں اگ لین والی کوئی گھر والی ہی بن بیٹھے۔ فیر اینما تولوا دی میرے تے گل کھل گئی سی۔ فیر اینما تولوا دی میرے تے گل کھل گئی سی۔ الف بس یاد سی مینوں تے بے دی گل بھل گئی سی۔ میں جدھر ویکھدا ساں توں ہی توں مینوں دسیندا سی۔ توں بن کے نور دا مینہ سارے ہی جگ تے وسیندا سی۔ مسیتاں، گرجیاں، مندراں چ سب تیرا ہی ہونا سی۔ کلیسا تے حرم وچ وی تیرا بہنا کھلونا سی۔ ایہہ ہندو، مسلمان، سکھ تے عیسائی تینوں پیارے نیں، میرے تے کھل گیا سائیاں، ایہہ بندے تیرے سارے نیں۔ فیر اک دن توں ادھی راتی میرے دل بھڑتھو پا دتا۔ فیر اک دن توں ادھی راتیں میرے دل بھڑتھو پا دتا۔ اناالحق دا سی جو نعرہ میرے مونہوں کڈھا دتا۔ توں آپے ای بے شرعی کلمے میرے مونہوں کڈھائے سن۔ توں آپے ای میریا بیبا میرے تے سنگ ورھائے سن۔ توں آپوں ای گل کیتی، آپ ہی فتویٰ لوایا سی۔ وکھا کے تخت سونے دا مینوں تختے چڑھایا سی۔ توں آپوں گل کیتی، آپ ہی فتویٰ لوایا سی۔ وکھا کے تخت سونے دا مینوں تختے چڑھایا سی۔ توں آپوں آپ ہیں ڈھولا، ندیم ایہہ جان بیٹھا اے۔ توں آپوں آپ ہیں ڈھولا، توں آپوں آپ ہیں ڈھولا، ندیم ایہہ جان بیٹھا اے۔ میں راضی ہاں، میں راضی ہاں، ایہہ جگ انجان بیٹھا اے۔ ایہہ تیرا کرم ہے سائیاں، میں تیری چال کیوں آکھاں؟ میں اپنا سفر دسیا اے، میں اپنا حال کیوں آکھاں؟ میں اپنا سفر دسیا اے، میں اپنا حال کیوں آکھاں؟